نوجوان ادھی رات ویلائے علی دا بھتیجا ہاشمی شہزادہ کوفے دیاں گلیاں جب پھردا پیاس بھی لگی ہے نیند بھی آئی ہے بھی زخمی ہے نوجوان کمائی نے کھڑکی کھولی کہنے لگی بے ادھی رات ویلے گلیاں چی پھرنے والے ہوں کہ تو کون ہے فرمایا مائی پردیسی لوگاں دیاں برادریاں نہیں پوچھی دیاں لائی دو گھٹ پانی پلا دیں نوجوان مائی نے دروازہ کھولے آؤ امام مسلم بن عقیل نو کمرے چلے گئی انہیں عرض کی تھی کون سنے فرمایا میں ہاشمی شہزادہ ہوں نہ امام حسین دویر مسلم بن عقیل مائی دیاں چیخاں نکل گئیاں کہنے لگی لج پالا آج میرے بڑے باغ سوالے نے ہاشمی شہزادے میرے گھرے آگے نے اس مائی نے ساری رات خدمتاں کی دیاں نوجوانوں مائی دے پتر نو پتہ لگ گیا مسلم بن عقیل تے ساڑے گھر دا پرونا بن کے آیا اس ظالم نے جا کے ابن زیاد نو دسے جدیاں تلاشاں پیا کرنے اور مسلم بن عقیل تے ساڑے گھر دا مہمان بن کے رلتے آئے نوجوانوں فوج آ گئی آکے مائی دے گھر دا محاصرہ کر لے امام مسلم بن عقیل نو پتہ چل گیا تلوار لے کے علی دا شہزادہ بارے آیا نوجوانوں پھر تلواراں چل گئیاں کئی سینکڑے ظالمانوں مارے آئے انہوں نے قتل کیتا آخر مسلم بن عقیل جڑے ویلے قیدی بن گئے آپ نے گرفتار کر کے جڑے ویلے عبید اللہ ابن زیاد دے دربار سے پیش کیتا گیا انہیں آکھیا مسلم بن عقیل میں تے کوفے شباز دے آیا کہ تیرا سر لے کے میں دمشق بھیج دے ماتے یزید تو انعام لماؤ آپ نے فرمایا لوٹ دیا کینوں نہیں پتا میرے اندر ہاشمی خون ہے نوجوانوں جڑے ویلے ابن زیاد نے قیدی بنا لیا نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤ حضرت امام مسلم بن عقیل نے فرمایا اے جنہ دکھاں وچ او دل پر راضی تے سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشا کہ راضی رہن پیارے نوجوانوں جڑے بلے شہادت دا بیلا آیا ظالم ابن زیاد نے اکھیا امام مسلم بن عقیل نو جا کے محل دی چھت تکا دے دیو اس ویلے آپ نے فرمایا ظالموں میں تے پھر نبی دا خاندان میں تے ہاشمی شہزادہ لوگ قیدیاں نو شہید کرن تو پہلے انہاں کو لے آخری تمنا پوچھ لیندے نے فرمایا ظالموں پانی بھی نہیں جے پلایا فرمایا میریاں 4 وصیتاں سن لو میرے بعد پوریاں کر دیا آجے پہلی وصیت دا ویلا آیا فرمایا ابن زیاد میں تھوڑے کوفیاں کھولوں انہاں دے کھولوں ادار قرضہ لے آئے فرمایا میں قرضہ سر دے لے کہ دنیا تو نہیں جانا چاہتا فرمایا میرا گھوڑا تے میری تلوار تے میری زیرہ بیچ کے او میرا قرضہ ادا کر دے آج دوسری وصیت فرمایا ظالمان میری لاش نو رولینا فرمایا مینوں کدرے اس رستے تے دفن کرا دے میں جڑا راہ مدینے وال جاندا ہے تیسری وصیت فرمایا میں امام حسین نو خط لکھ بیٹھا ہوں انہاں نو پیغام بھیج دئی امام حسین کوفے نہ آیا جے چوتھی وصیت دا ویلا آیا فرمان لگے میری آخری وصیت ہے میرے 2 چھوٹے چھوٹے بچے ہیں انہاں بچیاں کدے غم نہیں ویکھیں او تے مدینے دے شہزادے نے او ظالمائیں انہاں نو ماری نہ انہاں دی ماں بھی کوئی نہیں ایتھے انہاں دا چاچا بابا کوئی نہیں او یتیم او چلے نے فرمایا انہاں بچیاں نو مدینے وال راہ وال پا دیویں آپے ڈگدے ٹھہندے کدے نہ کدے مدینے پہنچ جاؤن گے نوجوان 4 وصیتاں کیتیاں امام علی مقام دبیر جڑے ویلے چھت تے آیا ظالماں نے
تلوار اٹھائی جنہیں تلوار اٹھائی دا ہاتھ پہ کمدا ہے ابن زیاد کہنے لگا تلوار کیوں نہیں چلا دا وہ کہنے لگا کہ میں چلاواں میں تلوار چکنا سامنے کملی والے آ جاندے نبی کریم فرما دے ظالماں کہ تلوار چلانیاں پہلے میرے سے چلا دے کہنے لگا کہ میں چلاواں سامنے کملی والے نظری آ رہے ابن زیاد نے آکھیا تلوار چلا دے نوجوان ظلم دی تلواریں اٹھ گئی حضرت امام مسلم بن عقیل دا سرے قدستان تو جدا کیتا نوجوانوں قصائیاں دے بازار دے اندر امام مسلم بن عقیل دی لاش نو لٹکا دیتا گیا او مائی جی دے مہمان سن ٹردی ٹردی ابن زیاد دربار چے آئی کہنے لگے بے لانتیا میں قرآن چ شیطان پاڑے پڑھ دی رہی ہوں اج میں اکھاں دے نال شیطان ویکھ لے آئے کہنے لگی انہیں آدم دی خلافت دا انکار کیتا تو نبی دے دوتلیاں دی خلافت دا انکار کر دیتا ہے کہنے لگی ظالمان اج میں شیطان اپنی اکھاں دے نال ویکھ لے آئے نوجوان ظالم مائی نو بھی شہید کر دیتا ہے نوجوانوں ادھر جڑ ویلے خبراں مشہور ہو گئی امام مسلم بن عقیل شہید ہو گئے او جڑا قاضی شریف جی دے گھر دے اندر امام مسلم دے بچے نے اور روندا روندا دا گھر والا دوڑے آؤ جا کے امام مسلم بن عقیل دے بچیاں نو جگایا گودی چ لے کے متھے چمدا ہے نالے روندا ہے بچے کہن لگے قاضی صاحب کہ جو تسی پہ پیار کر دے ہو ساڈے مدینے لوگ جو یتیمان نال پیار کر دے قاضی شریف نے متھے چم کے سینے نال لائے کہن لگے بچیوں شہید تہاڈا بابا ہو گئے تسی یتیم ہو گئے ہو بچیاں دیاں چیخاں نکل گئیاں اے صاحب زادے رومن لگے پہ سن کے باتھا ساری آئے ہیں باپ پیارے تائیں اسی ملے نہ جاندی باری نوجوانوں امام مسلم بن عقیل دے بچے جڑے ویلے نوجوانوں یتیم ہو گئے ساری رات بچہ نے قاضی شریف دی گودی دے اندر روندیاں گزار دیتی کہ باپ جنا دے پیارے بچھڑن تے کون روے مڑ تھوڑا سوروں گاندہ ایک روگ محمد کہ جس دا نام بچھوڑا نوجوانوں جڑے ویلے سویر دا ویلا ہویا قاضی شریف نے نبی دے انہاں گھر والیاں نو شہزادیاں نو انہاں نکے نکے علی دے شہزادیاں نو امام مسلم بن عقیل دے پتراں نو تیار کیتا کہن لگے بچیو میں تانوں اس قافلے نال ملا دینا جڑا قافلہ مدینہ طیبہ ول جا رہا ہے نوجوانوں نے عرض کیتی لجپالو تسی ہاشمی خاندان دے شہزادے ہو عرض کردہ لجپالو جدوں قیامت دیڑا آوے اپنے نبی کولوں میری شفاعت میرے پتراں دی شفاعت کرا دے آج اپنے پتر اسد نو تیار کیتا آکھیا دیرے چ لے جاؤ کوئی ظالم کوفی تے یزیدی ویکھ نہ لوے اسد نے نوجوانوں نہ دعا شہزادیاں نو نال لے آ قاضی شریف دا پتر نال لے کے جا رہا انہیں 50 درہم تے دینار تے اشرفیاں بچیاں دی کمر دے نال بندیاں نبی دے گھر والے شہزادیاں نے ودا کیتا نوجوانوں جڑے ویلے قافلہ کوفے دے باہر آیا اسد نے ویکھیا قافلہ نکل گیا بچیاں نو اشارہ کر کے کہنے لگا او دور پہ نظری آندی جاؤ جا کے قافلے دے نال مل جاؤ ادھی رات ویلا نوجوانوں بچے پہ کوفے دیاں گلیاں چ دوڑا لگا دینے او جڑے کدے دوڑے ہی نہیں ماں دیاں لوریاں سن کے سون والے او جنہ دے جھولے آ کے فرشتے جلا دینے نوجوانوں جڑے شہزادے ہیں باپ دے سینے تے سون والے اپنے پتراں دا منہ چومن والے ہو
جڑے ویلے امام مسلم بن عقیل دے بچے رات نو دوڑاں پہ لگا دینے نوجوانوں دوڑ دوڑ کے پیراں چ چھالے پہ گئے جدوں نکا ڈگدا بڑا اٹھا دے بڑا ڈگدا نکا اٹھا لیندا چھوٹے نے عرض کیتی بھائی جان میرے کولوں نہیں دوڑیا جاندا بڑے نے چھوٹے نے اپنی کھنڈ تے چک لیا